لے میرا بھرا مٹھا، ہاں جی۔ توں بڑا چنگا کیتا ہے جیہڑا توں ایڈوانس پیسے دے چھڈے نیں قبر دے۔ ہن تیرا نشان پتہ کتھوں شروع پیا ہوندا قبر دا؟ اے آ دے۔ آ تیری قبر بن جانی ایتھے۔ ٹھیک ہے۔ تھوڑی لمی کریں نا، لتاں نہ وچ اڑن۔ نہیں، نہیں، 6 فٹ قبر ہوندی ہے، 6 فٹ بنا دتی۔ ٹھیک ہے۔ تے جالے وی بھاؤ دو ترے رکھیں چا۔ جالے میں رکھساں، جیویں توں آکھیا اوویں کرساں۔ ٹھیک ہے؟ پتہ کیوں؟ او جدوں میں مرنا ہے نا، ہاں۔ پچھے ختم میرا اکھینا ہے۔ ہاں۔ تے میں آکھیا چلو چاولاں دے پلیٹ ہو گئی، کوئی فروٹ ہو گیا، مولوی مینوں نا ہولی جیہا پھدا دیسن۔ چلو ٹھیک ہے، تیری دل دی خواہش پوری ہو جاسی۔ ہاں بھاؤ سلے۔ ہاں۔ ایہہ کی کردا فیر؟ اے جی میں اک قبر بناوندا پیا۔ کیندی قبر بنیندا؟ اے مٹھے دی۔ لکھ لعنت ای، قبر، جیندے دی قبر بنائی جانا۔ اوئے ہوئے، بھائیا، تینوں اے دور ہے سارا میڈیا دا۔ اچھا۔ اج کل جیہڑے حالات چلدے پئے نا، ہاں۔ جگہ بڑیاں مہنگیاں ہو گئیاں نیں۔ اچھا۔ قبرستان دے وچ جگہ لبھدی کائنی پئی۔ اے ایڈوانس بکنگ ہے۔ ایڈوانس بکنگ ہے؟ ہاں جی۔ لے، او جدوں مرساں ویکھی جاسی، اے تاں اونج ہی لگدا پیا بھئی مرن والا ہے۔ ٹھیک ہے۔ میں نا، ارے سلیا، ہاں۔ میں بندے دی طبیعت ویکھ لینا، کیونکہ میرا جو کم ہی ہے قبراں کھٹنا۔ ہاں، صحیح گل۔ توں عنقریب فوت ہو جاونا۔ شاباش۔ جیویں دی تیری طبیعت ہے۔ او تیرا دماغ ٹھیک ہے، توں مینوں جیندے نوں ہنے نہ ماری کھلا ہے۔ اس گل دی کوئی گارنٹی ہے تیرے کول بھئی توں جے اوتھے جاسیں تے تینوں ہو جاسی ہارٹ اٹیک تے توں پھڑے کے مر جاسیں؟ او نہیں، ہلے میں تندرست ہاں، چنگا بھلا میں جینا ہے ہلے۔ کیویں مڑ توں جینا ہے؟ میری گل سن، ہاں۔ ایڈوانس بکنگ والی کیہڑی گل ہے؟ جدوں مرساں ہے، ادوں ویکھی جاسی۔ خنزیر آ، توں نواں قانون وچ کڈھی کھلا ہے۔ اونی دیر نوں جگہ مہنگی ہو جاسی۔ ہاں، جگہ نہیں، اج جگہ 5000 توں، کل نوں ہو جانی ہے 50,000 توں۔ مڑ۔ توں میری گل سن، ایہہ جیہڑا طریقہ توں کڈھی کھلا نا پیسے اکٹھے کرن دا، ہاں۔ میں پنڈ والیاں نوں جا کے ہنے دسنا تے ویکھیں تینوں لتر پمدے۔ توں بھائیا جا کے اعلان چا کر کھاں میری پاروں۔ میری صحت تے کوئی فرق نہیں پوندا، کیونکہ میں سچا۔ اچھا، ایندے کول کتنے پیسے لئے نیں؟ 5000 روپیہ۔ اچھا۔ ہاں۔ میرا تاں سستے چ سر گیا ہے۔ تے توں نالے نا، ہاں۔ ڈبل منزلی جیہڑی نا قبر او بنواویں۔ کیوں؟ ہاں۔ تیرا سائز تھوڑا جیہا وڈا ہے۔ توں ایئں، اوئے لگے، میں نا ٹپا نہ ماریں ایتھے۔ کیوں؟ توں کی کرسیں؟ کی کرسیں کی؟ میں تینوں آہندا میں ٹپا نہ ماریں ایتھے۔ میں اس نا علاقے دا کبھار ہاں، میں قبراں کھٹنا، سمجھ آ گئی؟ آ بھاؤ، اس جگہ تے میں دتے پیسے، تینوں کوئی پریشانی ہے نا، تے میرے نال دی توں خرید لے۔ اک منٹ ٹھہر جا۔ ہاں۔ پیسے دتے نیں یا نہیں دتے، ایتھے کوئی قبر نہیں بنے گی، کوئی کچھ نہیں۔ سجا بندہ مرے گا، سجا دفنیوے گا۔ جے نہیں تاں میں آ جاندا پیا تے پنڈ پورے نوں ول کے لے آؤنا تے تینوں ایتھے لتراں نال دسن بھئی کیویں کھٹیندی قبر۔ تے توں جا، ایندے وچ تاں کارا ہی توں نہ کر ہو۔ چلو توں ایتھے ہی کھلو مڑ، جے آدے پیو دا ہے تے میں تینوں دسنا مڑ۔ میں آدے پیو دا ہی ہاں، تماشا نے ویکھ۔ اے اونج ہی کملا آئی گا۔ دا حقہ بکسے چنگا۔ اوئے کتا، کتا، بے غیرتو، بے غیرت کنجرو۔ گل سن لے، زیادہ منہ نہ پٹ تے بھونک نہ ای۔ اگلے دے اس توں زیادیاں لکڑی توں چا کے آیا تے ہن توں کتے طرح منہ پٹ لیا ہے آپ دی واری آئے۔ میں ذری حقہ بھکاؤں گا تے پراں جا۔ میں لکڑی دی گل نہیں کردا، میں اس کتے دی گل کردا پیا، مردے کھاون والی بلا جیہڑی ہے۔ کون؟ ہیلی کاپٹر۔ مینوں آہندا توں مر جاونا ہے، مر جاونا ہے۔ زمین اوتھے ویچی جاندا ہے قبراں دی، آہندا قبر ایڈوانس بکنگ کرا، آہندا توں دو تناں دناں چ مر جاونا ہے۔ یار بے حیا۔ حال ہوئے وے سلی، کیویں مروں اے؟ وے نہ مریں، ایڈا ظلم نہ میرے اتے کریں۔ او کی ہو گیا ہے؟ میں مروں ہاں۔ وے توں مر گیا تے میرا کی بنسی؟ وے میری کون رکھوالی کرسی، کیندے حوالے کر کے جاسیں وے سلی؟ او بھرجائی، کھچاں نہ مار، پراں اینوں مرن دے تے مگروں لاہن دے، میں جو ہاں۔ توں تاں میں دسنی اے، آوے نا۔ تے توں دس بھرا میرا بھئی تینوں کی ہویا ہے، کوئی بیماری ہے، کوئی وجہ، کوئی دسیں گا تاں پتہ لگسی۔ او مینوں ہیلی کاپٹر دسیا ہے کہ توں مرن والا ہے تے ایڈوانس پیسے دے چا تے تیری قبر سوہنی جیہی بنا دے۔ تے نالے مینوں آہندا ڈبل منزلی قبر بنوا کے۔ ڈبل منزلی؟ وے قبراں نہیں وے بندیاں ڈبل منزلیاں۔ بھاویں سنگل منزل ہے تے بھاویں ڈبل ہے، مروں تاں ہاں نا۔ وے اللہ نہ کرے وے۔ توں مینوں ایہہ دس، ہیلی کاپٹر ڈاکٹر ہے یا کوئی فرشتہ ہے جیندے توں مگر لگا کھلوتا ہے؟ او کتا ہے، ایویں بھونکدا ہے، انج بھلا کدی ہویا ہے؟ او تاں آپ دے چھلڑ بناؤ ہے، بوجھا بھرو ہے۔ جے بھراوا اوندی گل سچ نکلی تے مڑ میں کی کرساں؟ لبھنا۔ آ بھرجائی بس کر، کھچاں تاں نہ مار، کوڑے چن ورگا اے۔ میں تینوں دساں اے۔ ہاں۔ میری گل سن، ایندا مطلب اے بھئی اوہ کوڑا اے نا؟ کوڑا اے، ہور کی کریندا توں؟ بھلا مردا پیا انج، بھلا مردے جیویں او پیا دا کھچ کے۔ وے بھراوا، موت دا کوئی پتہ نہیں او۔ اج توں جانا اے تے ادوں آؤنا اے کہ کوئی نہ، اے تینوں وی کوئی نہیں آ بھلن والیا۔ بھرجائی، چپ تاں کر۔ اوئے، اوہنوں گھنا پتہ اے، نہ ہی مردا، اینوں کچھ وی نہیں ہوندا۔ آ ویکھ لے، میں نہیں مردا، ایویں او خنزیر کوڑ ماردا ہا۔ ہاں۔ میں آہنا میرے نال چلو، اوہنوں چل کے لتر ماریے۔ چل، میں آہنا باجیا۔ آ جا۔ اوہدے تے مگر کٹیے، بے حیا نواں کم پھدی کھلا۔ بس۔ ہن تاں چپ کر۔ او اسی تہاڈے ول جاندے پئے، کدھر جاندے پئے جے؟ خیر ہے؟ آہو یار، میرا پیو بڑا بیمار آ، تے تھوڑے جیہے پیسے چاہیدے آ۔ پیسیاں نوں گولی مار، توں اپڑ اوتھے قبرستان دے وچ ہیلی کاپٹر کھلائی تے ایڈوانس دے قبر دا پہلے۔ او یار، ایہہ توں کیہڑی گل کردا پیا؟ اوہنوں ہسپتال لے کے جانا، اوہدا علاج کراؤنے، توں پہلے ایڈوانس دین تر پیا۔ بھائی، میری گل سن، تینوں جو پیسے جاون ڈھی، اوندا کراویں علاج، آخر نہ آخر اس مر ای جانا ہے نا، تے اوندے نال بہتر ہے کہ پہلے قبر the advance دے۔ او چاچا سولی، جے پیسے نہیں دینے نہیں تے نہ دینا، بکواس کیوں کردا پیا؟ ساڈے پیو نوں مارن دی گلاں پیا کرنا۔ اوئے، اپنا منہ بند کر، ایویں بھونکی جانا ایں۔ او جنا چر تئیں چار چھٹیاں نہ، اونا چر توں سدھا نہیں آؤنا۔ پتہ نہیں ساڈے پیو تہاڈی کوئی رن کڈھ لئی، اوہنوں مارن دیاں گلاں کردے ہی نے۔ اوئے بے غیرتا، میں تیری ناساں بھن دینیاں، کھچ زمانے دی نہ ہووے تاں۔ تہاڈا پیو رن کڈھیا میری، میں تاں نا اک واری کڈھے تے اوہدیاں میں لتاں بھناں۔ او کڈھے یا نہ کڈھے، تے میں تیرے پلے ضرور سیکساں۔ کالے منہ والے، شرم حیا تے تینوں نہیں آندی۔ او کیہڑا کڈھدا پیا ایویں انہاں نے۔ لاکھ دیاں ہی نہیں، لاکھ دیاں ہی نہیں تیرے۔ بھلا آوے تے سہی، اوہدے ٹکڑے کرساں، نال تیرے وی کر سکساں۔ او تاں اونج مرن نوں تیار۔ او توں فیر ساڈے پیو دے بارے بھونکی جانا ایں۔ توں انج نہیں سدھا ہونا۔ بھرجائی ہوراں۔ اک منٹ چھڈ دے۔ چھڈی، چھڈی، اک منٹ چھڈی۔ ہاں، کر بکواس۔ بھونک، ہن کی بھونکن لگا ایں؟ پھد لو، ایہناں کوئی نہیں وچ آؤنا، پھد لو۔ پھد لو، مارو۔ ہاں۔ کی ہویا؟ آ، مینوں بچاؤ۔ آئے۔ ابو بیمار پیا، آ چلیے۔ دفع پا۔ ہن تاں بھونکی نہ آوے میرے سامنے۔ کتا نہ ہووے تاں۔ آ چلیے۔ نہ جو بھونکیا تے نہ ہن تینوں مریندے۔ کیوں مرینا اے پٹھیاں چبلا؟ ایتھے ویکھیں، اکھ سجی تاں نکل۔ تے اگے ہی موٹا تے سجنا کی، کی ہوئے؟ اک منٹ۔ میں سیان لیا اے۔ نادرا ایں توں۔ نی تیرے کول ڈکیندا نہیں گا۔ توں موت دے کھوہ تے نچنا اے نا؟ ہاں، نچنی آں فیر۔ ہاں، ایتھے اک ٹھمکا مینوں وی لا کے وکھا چا۔ نی اینوں ڈک لے، میں کہن ڈئی آں۔ شرم تے حیا کر، اوہنوں کی آکھنا ایدا؟ بے شرم آ کے انج چھیڑے دا بھلا کسے نوں راہ تے؟ او اے موت دے کھوہ تے میں ایہدے کول جاندا رہیا، تینوں پتہ ہی کونی۔ T D D D D. ایدے تیری تاں ٹی ڈی ڈی۔ میں بھناں ایدے، ایدے۔ تیرے تاں ٹی ڈی دے اُتے لتاں مار مار کے میں تیری تروڑ دینی اے۔ میری گل تاں سن لے۔ ہاں۔ اک ٹھمکا صرف ایندا ویکھ لون دے۔ میری آخری خواہش پوری۔ ہو سکدا اے میں مر ای جاواں، تاں آخری خواہش تے پوری ہوئی ہوئی۔ اللہ کرے کل دا مرد اج توں مر جا، جیہڑا توں بندہ مندے کول تے انہاں کولوں لتر کھا۔ اک وار ٹھمکا وکھا چا۔ میں کہہ رہی میرا راہ چھڈ، راہ چھڈ میرا۔ چنگا کیتا ای، چنگا کیتا ای۔ ہور ماردی تینوں تاں۔ تسی ایہہ کرو، تسی میرے توں نا تھوڑے پراں ہو کے ٹرو، کیونکہ جتھوں میں کٹیونا، تسی تاں وچ آونا کوئی نہیں۔ مڑ اوندے نال پتہ تاں ہوسی نا کہ میں ہاں ہی اکلا، پنگا اس حساب دا لے لیساں۔ کھچ نہ ماری کرو۔ ہور کی کیتا کراں؟ ہن خسرے کول ہی کٹی لیا اے۔ تیری کی صلاح اے کہ میں وی اوہدے کول نال چٹ جلاں سو ساں؟ اگے وی اک دو واری کٹی جا۔ یا اللہ، ساڈے کاروبار دے وچ برکتاں دے۔ آمین۔ سوہنے رب دے ذاتا، اے ساڈے کاروبار نوں انج ودھا کہ جیویں بدھ بازار دے وچ رونق لگی پئی ہوندی اے۔ آمین۔ ساڈے اس کاروبار دے وچ رونقاں لگیاں رہن، میلے لگے رہن۔ آمین۔ اے سوہنے رب دے ذاتا، کدے فرشتے نوں گھلیا ای۔ ایتھے تاں بندے گتے موت لوسدے نے۔ پتہ نہیں فرشتہ کیہڑے پنڈ نوں منہ کر گیا۔ اے سوہنے رب دے ذاتا، اے ساڈی دعا قبول کر لے۔ آمین۔ اے سوہنے رب دے ذاتا، کوئی بندہ پھڑکا ساڈے کاروبار۔ کیوں بجوا، تینوں شرم تے حیا نہیں آندا؟ مردے کھاونی بلا۔ اے سلی میرے بھرا نوں کی آکھیا؟ میرا بھاؤ، میں صحیح آکھیا۔ کی صحیح آکھیا ای؟ ایڈوانس بکنگ کرا جاؤ۔ ایہدے پروں ایس بھج جاونا ای خنزیر۔ ایہدے وچ بہت تہاڈا ساریاں دا فائدہ، ہک میرا تے کلے دا نہیں فائدہ۔ کیویں؟ کل نوں جے توں مر جاویں۔ ہاں۔ تینوں پتہ بھئی تیرا بھرا تینوں دفنیسی۔ آہا۔ کوئی یقین نہیں اس گل دا تاں مینوں بھرا اتے۔ ہے نا؟ ایویں گل ہے نا؟ ہاں۔ تے اس واسطے میں ایڈوانس بکنگ کروائیندا پیا۔ میرا بھاؤ، تسی وی کرواؤ۔ ہاں چاچی او۔ ثنا، گل تاں ایہدی صحیح ہے، صحیح گل پیا کریندا ہے۔ ایہہ گل صحیح، 16 آنے دی گل ہے، نوٹ کر اوہدی گل، کتھوں بولدا پیا۔ سوچو، سوچو، اج کل گھراں دے وچ لڑائیاں پئی چلدیاں نیں۔ ایویں، ایویں۔ نکی نکی گل توں لڑائی۔ او یار، کی تسی آرام نال کھلو گے؟ نہیں توں کوئی شے چاؤ تے مارو ایہدے سر دے وچ، ایہدا سر پاڑو۔ اگاں ہو۔ اسی کیوں ہوویے؟ تیرا تاں کم ہے لڑن دا، اسی تاں کوئی نہیں لڑنا۔ میری اک گل سن، جے توں مر گیا، میں تاں تینوں رسا پا کے قبر اچ سٹ دیساں، تے مینوں کون اتھے سٹسی؟ چلو جی، ہن ایہدا مطلب ہے بھئی تسی نیت بدلی کھلے نیں۔ ہاں، بدلی کھلے۔ میں اس بندے دا سر پاڑ دیونا، میں تہانوں دسدا۔ بولدی کیوں نہیں ہو؟ کی بولاں میں؟ ایہدی گل دا جواب اینوں کی دیواں؟ ایہدے کم ہی سارے پٹھے نیں۔ پٹھے نیں، ساری زندگی پٹھے رہے نیں تے حالے وی پٹھے نیں تے مرن تک وی تیرے پٹھے کم ہونے نیں۔ ہاں، ہاں، میاں تہاڈا حق بندا مینوں مارنا، کیونکہ میں مر گیا تے تہاڈیاں قبراں کا کھڑنیاں نیں۔ قبرستان دے تے اس پاسے پئے رہسو، تے اس پاسے پئے رہسو۔ آ توں ٹینشن نہ لے، ایویں تے بھونکی رکھدا، بھونکی کیوں جانا ہے کتے طرح؟ توں مینوں ایہہ دس، میری سوانی تے میرے کتنے لیسیں قبر دے پیسے؟ او میرا بھاؤ، اگے تاں میں لیندا پیا ہک بندے دا 5000 روپیہ۔ تسی دوویں جی نیں؟ ہاں جی۔ تسی انج کم کریا، 5000 نہ دیویا، تسی دیویا چا 4500 روپیہ۔ ادھے ہن چا دیو، ادھے مرن توں بعد چا دیویا۔ ٹھیک ہے۔ بھاؤ، میرے وی توں ہی دینے نیں پیسے۔ ٹھیک ہے، ساڈی ترے قبراں کٹھیاں چا بنا۔ توں وی بنواؤں گا، خیر تاں ہئی۔ خیر ہی ہے، توں پاگل، اسی کوئی نہیں پاگل۔ اے نہ کھلے، شامی پیسے آ کے لے لیں۔ چلو ٹھیک ہے، میں آ جاؤ۔ لے بھائی، ترے گاہک تاں چنگے بن گئے۔ یار نا، میری گل سن بھئی، گل مینوں ہن سمجھ چ اصل تے آئی ہے۔ اچھا۔ سوری، ہاں۔ ہاں۔ تے نا میری قبر وی بنا دے، ہاں۔ ہاں، ہاں۔ میرا بھرا، توں ہن فرعون تیرے باہرے پیا رہسی۔ نہیں، نہیں، ایتھے بنا دے، جگہ ہے نہیں؟ نہیں، جگہ ہن ختم ہو گئی۔ یار نا، بھاویں ایڈی کو بنا چا، میں مر کے وی نا تے قبر دے وچ بیٹھا رہساں صحیح کر کے، بھاویں تھوڑی جیہی ہووے۔ ہاں؟ ہاں۔ ہاں۔